آپ دا مقام رتبہ مرتبہ اتنا بلندے، حضور دے صحابہ فرماؤں دے جتنی احادیث آپ دی شان دے اندر آئیے اتنی احادیث اور کسے صحابی دی شان دے اندر روایت نہیں، کسے اور صحابی دی شان دے اندر اتنی احادیث روایت نہیں ہوئی۔ اور قرآن دی کتنی آیات، ان ابن عباس رضی اللہ عنہما قال نزلت فی علی سمان مئات آیہ، حضرت علی پاک فرمانن 800 قرآن دیا آیتاں، حضرت عبداللہ بن عباس فرماؤں گے 800 قرآن دیا آیتاں حضرت علی دی شان وچ نازل ہوئیاں۔ کتنیاں؟ کتنیاں؟ ایک روایت 300 دی بھی ہے۔ کتنی آیات آپ دی شان وچ نازل ہوئیاں؟ 800۔ کتنی آیات؟ اللہ اکبر۔ حضرت زید بن ارقم فرماندن، زید بن ارقم فرماندن میں ابو حمزہ کو سنیا، سمیتو زید بن ارقم یقولو اول من اسلم علی، کہ اس کائنات دی اندر سب تو پہلا کلمہ پڑھن والا علی۔ بچیاں دی اندر، بچپن دی اندر سب تو پہلے کلمہ پڑھن والے کونو؟ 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 علی۔ اور مجمع الزوائد دی اندر ہے بعث رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بعث رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوم الاثنین واسلمت یوم الثلاثاء، کہ علی پاک فرماؤں دن سوموار آئی میرے کریم نے اعلان نبوت فرمایا، منگل والے دن میں علی نے کلمہ پڑھ لیا۔ کدوں؟ سوموار تو بعد کیڑا دن ہم گئے؟ وقت نہیں لگیا۔ سوموار نو میرے کریم نے اعلان نبوت فرمائے اور منگل نو حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ وجہہ الکریم نے کلمہ پڑھ لیا۔ اللہ اکبر کبیر۔